السلام علیکم دا میں تورا بھرا سامل خان تے میں ایتھے موجود ہاں بلی خان کولو تے ساتھ مال تے موجود ہیں تا ہر چیز معیاری ہوندی ہے تے تسا جانی مساط دا چینل دے دیو انہاں نال تاں کرے سو لائک کرے سو انہاں ویڈیوز لو بہترین انہاں میں اپ کو پسند کرے نا لے تاں تے سارے بھراں کو تاں کرن دے تے اپیل کرے نے ان دے بعد او تو چیزاں دے نے سٹور دا بہت بہترین چیزاں 14 اگست کا بہار ہے سارے بھراں کو آزادی مبارک ہر قسم کے سودے میں موجود ہونا ہے سارے گرا کھڑن چل رہا ٹھیک ہو الحمد للہ یہ سارے چیزیں ہر چیز موجود ہوتی ہے بالے میں چیزاں بڑے چھوٹے ہر قسم کا سودا موجود ہوتا ہے